بسم اللہ الرحمن الرحیم اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. کوشش کرو آمین سارے صاحبان آکھو آمین آکھو بارہواں جلدی آوے آمین آکھو پامال لاشاں دا وارث جلدی آوے لتھے برکے دا انتقام تھی وے آمین آکھو آقا آمین نکھڑی بھین بھرا دا پلو بدھے جڑی اکبر اکبر کرینے مر گئی جیندہ ملتانہ لیو ملک الموت جو روح گنن آئے اکبر دے حصے دی بھین ملک الموت کو بھی آدھی آئی جو توں اکبر ہیں روندی آنکھن الامین آکھو سید وصف من من ساتن لیون نہار ولیم وحافظم وَقَائِدٌ وَنَّاسِرٌ وَدْلِيلٌ وَعِينًا حَتَّا تُسْكِنُ هُوَ عَرْزَكَ تَوْعَنْ وَتُمَتِ آهُ فِيهَا تَوِيلًا عَدْرِقْنِي عَدْرِقْنِي فِي سَبِيلِ اللَّهِ يَا صَاحِبَ الزَّمَانِ عَدْرِقْنِي عَدْرِقْنِي فِي سَبِيلِ اللَّهِ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد جتنا جتنا توارے ذہن اندوچ آل محمد دی عزت مقام عبرو بلند ہے اتنی بلند صلوات پڑھو کریم اللہ بانیان دی محنت قبول فرماوے اچانک ہی بڑا پرزور حکم ملے میرے ایک بہت ہی پیارے بھائی ہیں دیر اسماعیل خان تو بھائی پیار علی اور اچانک ہی پھر ایڈجسٹمنٹ کرنی پئی ٹائمنگ دیوی سفر دیوی تو برحال بلو میں نے بھر آئے میرے ڈک سکھ دیوی جوی شامل ہوندے بکھر میں پھوڑی بھی چھینہ بھی میرے کو حاضری جندہ ہے تو میں بسم اللہ کرا مولا تو سلامت رکھے تو حاضری بالکل ہی میں ضروری بن گئی ہے میں پہنچ گیا اور ہون ایک رات دی مجلس میں آپ رکھی ہے اپنے بکھر میری خالہ دے سالے سواب دی اتھے ہون میں ہر صورت پہنچنے میری پاک سینڈ پہنچا دے سی ہون میرا دل لے کہ مجلس میں اتھے ہی میں پڑھا جی میں کاری قرآن پڑھ دے جی وہ اتھا پچھا بے گئے نہیں میں دیوار دیٹے گن کے تو ساں اٹھی کے دے اتھا اگلا نہ را لاؤ اتھا اٹھیا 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 میرے جوان میرا جتنے بیٹھے ہوئے میرا سونا آکھی دا نور تو اٹھیا تو اٹھیا صلی اللہ علیہ وسلم اجازت اسے میں قرآن پڑھنا آغاز کرنا کوشش کرو ایک صلوات اور بھی پڑھ لاؤ صلی اللہ علیہ وسلم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب الصلاة والسلام على رسوله الكريم بالكامل
उज्जवल मेराज ओ अल बुराके वल अलम की अल मदनी की लाफी शान नहीं वमार साल न कहिला और रहमत अल्लामीन सलवार वाला सैयद जलीलत तवसदी आई जदा वसदी आई नबी दीदी अल्लाह है कबूल करे मौला सलामत रखे जदन भी आवे बतूल पैगंबर उठे धी कुना नावे ना सजा हाथ चुमे ना हाथ क्यों चुमदे पैगंबर जान दे आए नहीं जी रुतियां बनी जो हाथ त्रुट हाथ चुम के फरमावे ना अल्फा उते मां तो उम्मे अबिया बतूल मेरी धी नहीं मेरी माँ है अल्लाह तुहारी हाय कबूल करे अल्लाह तुहारी हाय कबूल करे रोवेंदी तैया गल है जेको पैगंबर अम्मा सरेंदे आएन हुआ चार घंटे खड़ी रही है प्यो दे नौकरां दे सामने मौला आंसू कबूल फरमावे या चार घंटे खड़ोवण दी वजह आई जाकरी दे विच इक जुमला वीरो सब तो पहले पहले तेरे नौकर ने आखे मुल्क दे जाकर पढ़ रहे मिंबरे शबीर ते मेरा हाथ इया तवज्जाई ये चार घंटे खड़ोवण दी वजाई इया वजाई आखरी वेले आदी आईया अली मेरे तुर वंजन दे बाद शादियां ढेर कराए मेरिया धीया दे भिरा ढेरों में बीबिया दिए मेरा बिरा कोई ना मुसलमान मैं को घर आके मारे आए या सैयदा या सैयदा मैं नौकर मैं हर मातमी दा नौकर ये चार घंटे खड़ोवण दी वजह आई आखरी वेले आदिया आओ अली मेरे टुर वंजन दे बाद शादियां ढेर कराए मेरिया धीया दे भिरा ढेरों भाई जान मोमिन करें दिन सवाल मोमिन करें दिन सवाल आदना है गुलाम बाज खान एदे साथ जंदे अठारह है नुकु किसे नहीं मारे मौला आंसू कबूल फरमावे या गल रो के करे ना जेंदा कोई ना उनको घर आके मारे आईने जेंदे अठारह है लोगो छतरी शहर मारे आदि आई अब्बास भैन रोल गई है वे भी आ मेरा बारहवा मौला इन्हां दी मुकान चल आ सैयदत निसाएल आलमीन अखां बंद करके सलवात चलो मौसम दिशाए कल चार रबीउल अव्वल गुजारी गई आज पंज आई आज शाम
حسین دی بے موسم ضعیف تھی آج شام جو رول کے مر گئی چلو میں سین معصوما پڑھنا تھا نہیں آخری پڑھنا پڑھنا ہی نہیں جی میں پڑھا انہوں نے سین معصوما پڑھنا اچھا بسم اللہ میں مت کو اور پڑھ وہ پڑھیں سین معصوما حق انہوں نے پڑھنا کل چار ربیع الاول میں موسم دشا پڑھتا ہوں ملتان آلے او کل دی جڑی شام گزاری مسلمان محمد دید دروازے کو جلائے اللہ تواری ہائے قبول کرے اللہ تواری ہائے قبول کرے میرا بھراد ہے چھڑا جلایا انہیں جلایا نہیں محمد دید اتھے گرایا ہے اللہ تیرے وین کو کم بکیے پہنچاوے قسمت حسین دی اپنی کناؤں بے موسم ضعیفہ دھیئے لہنوں 18 سال آج بڑڑی ہو گئی اس ماں بڑڑی کڑا ہوئیے جڑاں بابے دے دربار چاہی آئی ممبر دے مانا لبابا لائز پہ او دے صحابی آئیل رو رو کے آدھی کھڑیے میں نے پیودا ممبر سنبھال گھی دئی جوانی ہو میں نے جوانی ہو میں نے میں نو کرا کانون دے بدلا نہیں رو رو کے آدھی حق نہ پیا دے میں نے پیودا لکھیا یوں دے ممبر ہوتے جھٹلا میں ملتان آلے ہو آخری ازادار تائیں بھائی جان کیڑا مومنے جیندہ ہاتھ سینے دن آسی یہاں نکرے سی چاچا میرو سائن میری سائن تری پھوڑی وچھائی قبول فرماوے محمد دیدی رج رنیے رو رو کے آدھی قتال حسین تکاید آلی آدھی یا سیدہ یا سیدہ میں نوکر بابا میں نوکر بابا میں نوکر بابا آدھی قتال حسین تکائے دالی آدھی اوہ میرے سامنے مہرا لانائی بی بی آدھی میرے پوتر کٹھے میری نبویسی میری دھی بازار بی بی آدھی میں نبی دی دھیاں فداک میری جاگیرے ممبر تے مانا لا دے نبی وراثت نہیں رکھ میری سائن ستے رایت قرآن دے تلاوت کی تھی ممبر تے مانا لا دے کوئی پیو دلک کوئی تڑے میری سین تحریر ودھائیے انہا بطول دے ہتھوں کھسیے ساڑھے 300 کرسیاں دے بیٹھے آئین پڑھ دے رہین محمد دیدی کھڑی رہیے جوانی نصیبوں میں میری سین توارے آنسوں قبول فرماوین و حد سلامت راوین جیڑے ماتم واسدے اٹھے ہوئے والا جڑا اسے دے ہتھان دے آئیے اگوں دو روایتن ایک روایتے جو ہی ہتھان ٹکڑے کی تین بئی روایتے مونال ملتان دے ماتمی ہوئی ٹکڑے زمین دے سٹے برا دربار دے داریے محمد دھی بہ گئیے ایک ٹکڑا چین دی آئی حسین دو دے دی آئی دروں دی آئی جوانی ہوں میں جوانی ہوں
मैं जनो करा बिया टुकड़ा चेंदी आई शबीर दी आई रोंदी आई हसना दिन मैं भी आया नाना सलमान भी आए अम्मा मलक अब्बास भी आई बिया कहे तो नहीं वेरे दे हुसैन तो देख रे के रोंदी क्यों है आदि मेरा लाल आज मैं पई चुन दिया सन्ना दे टुकड़े ओ हुसैन पुत्र ने चुन ले दसेंदी पया मत कद चुनने पवनी आ मेरा बारवा मौला इन्हां दी मुकान कबूल मैं बिस्मिल्लाह करा जेड़ा हक मिला है वाला जितना अरसा जिंदा रही है सजे हथ नाल तस्बीह नहीं पढ़ इमाम जमाना ज़ियारत नाई अज फरमेंदे मोमिन किताब दा मैज़ा मेना बीबी दलाल साढ़े ग्यारह सौ साल हो गए रत बैठ रोंदे रात रो क्या दिन मोमिन हर नमाज बाद कौन फुज मलून दिला नत की दिकार इन कमीने दा तादिया ना कुजा मेरी दादी दा हाथ कुजा ओ हाथ सलामत रहा मैं जेड़े रसूल दी जख्मी थी दा मातम पे करे मातमी ओजादारो सिद्धी बाबे दी कबर दे आईए कबर गुहान लाओ क्या दिए बाबा धी उजड़ गई है कबर हली आवाज आंदी तारों दिए जो हक नहीं मिले आ, रो रो क्या दिए बाद शहादत तेरी दे ते मैं हक मंगण को गई हां ताजीम कुजा तेरे मिंबर अगू बहुंदेर खड़ोती रही रो रो क्या दिए तरदीद थींदी तहरीर तेरी दी मैं चुप कर दे दी रही जड़ी अगली सतारे फकत मातम वास्ते नहीं मर वंजन वास्ते काफी इशारा समझाए रो रो के आधी असहाब तड़ा रिये सन्नाद फड़े दा मैं पुर्दे अल्लाह तेरे वैन को कम बकिए पहुंचावे मैं बिस्मिल्लाह करा बाबा दिखाए मेरे पासे सिद्धि अपने दरवाजे ते आई है मुल्तान आले होए मेरी मावा ते बहना समझ से दीदा साल बाद आवे कोई भूले मां न भूलसी मां दा साल बाद आवे कोई भूले धी न भूलसी मुल्तान आलियो घंटे गुजरे आए चार बारों सकी मां आई है अंदरों मेरी सैन दिया दू सकियां दिया खड़ियां मेरा इशारा समझे जेड़िया इंतजारी खड़ियां आए ओ इन्हें चुप करके दे दिए रही है मां चुप करके गुजर गई है अपने मुसल्ले ते आई है निकी धी करीब आई है आदि ज़ईफा तेरा मुसल्ला नहीं ए मजले से या करबला है आवाज आंदी है पहचान मैं तेरी अम्मा बतूल रो रो के आंदी है शब्बी ते आजी दरबार विचाले रो रो के आदि है जेड़ा रंग दरबार दिल चांद है
تیری آندیاں ہویاں ہنجوں کو روکا نا، مصائب دی مجلس میں مکمل پڑھ سا. آو بسم اللہ. کیونکہ بار بار میں نے بھراواں دا حکم آئی جسا کو مصائب ڈھیر سناونا ہے. 18 سال بڈھڑی تھی گئی، کیونکہ میں مجبوری نہ ہویا میرا حق بندا ہی، میں بکھر دا آدمی ہاں، میں آخر پڑھا. اور پھر اگر موقع ہو سی تو انشاءاللہ جس ٹائم حکم کرے سن میں اس ٹائم پڑھ سا. 18 سال بڈھڑی تھی گئی تو آرے تھی میری آواز آندھی رہ سی، قسمت حسین دی اپنی کہ نہ ہوں دھیاں بے موسمی ضعیفہ. کوئی 7 سال دی بڈھڑی بابا، کوئی 4 سال دی بڈھڑی، بے شک آخری پڑھن والے میرے محترم بھی آئے بیٹھن جنہیں آخر پڑھنا ہے، وہ بھی پہنچ گئے حسن. آخری پڑھن والا بندہ پڑھ سی سائن معصوما ملتان والے، وہ ایک او وین حسین دی دھی دا کلا ہوا کلا ہوا. آپ یاد کر کے رونا حسین دی تسی دھی دے صدقے اللہ تعالی تے راضی ہوئے، پھوڑی وشائی قبول ہوئے. شام دے وچ جدا بابے دا سر ملیا کٹیاں ہوئیاں رگاں تے، کٹیاں ہوئیاں رگاں تے حسین دی تسی دھی بوسا لے کے آ دیئے بابا. مور محمد دا سوار بابا، جبرائیل دے پرن دے سمن والا بابا، بابا بابا اقبال بابا، دیکھ اب تو میں دادیوں جیسی لگتی ہوں. انشاءاللہ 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 اب تو میں دادیوں جیسی لگتی ہوں. ماتمیوں 18 سال کوئی ضعیفی دی عمر ہے بابا؟ 18 سال 18 سال این شباب جوانی دا، ہر کوئی آدھے میں جیواں، واحد محمد دی دھی آئی جڑی ہر ویلے آدھی آئی میرے اللہ توڑے ہون تو میں مر ور. اللہم اجل وفاتی، میرے اللہ توڑے ہون تو میں مر ور. سونا رو پین جوان، ایک جملہ پڑھ دا سین دے دکھا دا، نراض نہ تھی سو میرے نام ملتان آلے ہو، اگر نراض نہ تھی وہ دکھ وڈا سارے رسول دی دھی دکھی وڈی. قسمت محمد دی دھی دی اپنی، نبی دی کلی دھی تھئی قتلے، بندہ قاتل دا نا ہی نہیں چاہ سکدا. وہا سلامت راوین، وہا سلامت راوین. آمین اکھائے آمین اکھائے. اللہ شہید نوید عاشق بی صاحب دے درجات بلند فرماوے. ماتمیوں زادارو، ایک جملہ میرے سامنے آگئے، دل چاند جو مومن گھر تک رومن. مدینے تھی گلی چو جناب ابو ذر غفاری گزرن لگے، تو گلی دے وچ ہک مل گئے بدماش. وہاں کہا ابو ذر اساں سنے محمد دی دھی مر گئی. ابو ذر آدھن تُسا ٹھیک سنے، بطول دے دکھاں تو جان چھٹ گئی ہے، وقت تُسا سا کو جنازے دا دسا کیوں نہیں، اسا سنے جو تُسا دفن کر چھوڑے. ابو ذر دیکھ کے آدھے، ہاں علی مولا چھپا چھوڑیے، علی مولا لکا چھوڑیے،
ماتمی او دادارو اے دیکھ کیا دے تُساں صاحب کو دسا کیوں نہیں ابو ذر دیکھ کیا دے محمد دی منع کریں دیا اس نے ابو ذر غفاری کو ایک تماچا مارا ہے ابو ذر زمین تے جھنے تے وین کی تے آکھے زہائے زہرا اے آدھے مارا میں تے کوئے تے وین محمد دی دا کیوں کیتا ہے او ہاتھ کیڑے جڑا ہاتھی ہے تے حسین دی امہ دا ماتم نہ کرے سی ابو ذر دیکھ کے آدھے میں مرد ہے تے تماچا مارے آئے میں زمین تے وین جھنے آ تے اللہ جانے شبیر دی ماں اللہ مان میں نوکر بابا میں نوکر بابا وہ حد سلامت رامن وہ حد سلامت رامن جڑے محمد دید ماتم پہ کریں دن چاچا امیر حسین کوئی گھر موت تو خالی نہیں جدہ کوئی مر بنجے ان دی موت دا اعلان تھی دے اعلان ہو بیندے لوگ جنازے دے انتظار جی کھڑے ہونے جنازہ گھر تو بیر کس ٹائم آسی جیڑے گھر جنازہ ہوندہ جدہ اون گھر کوہرام بلند تھی دے لوگ مطمئن تھی ویندن جو ہون جنازہ آگئے ماتمی اوزادارو اللہ دی کائنات پہلا جنازہ محمد دیدہ علی مولا دھیاں پتران دیکھو ہاتھ من کے آدھے وجن جدن میں تواری مادہ جنازہ چاہاں رومنا نہیں میں تواری ماں کو دفناون نہیں میں لکاون گھتی وینا کیا بات ہے مولا تواری آنسو کو بول کرے میں تھوڑی ماں کو چھپا منگی دی میں نا یہ توجہ آئی جو آدھی ہے یا علی میری موت دا اعلان نہ کرا میں آجی بھی جائے ملے ایران دے لوگ ویندن جنت البقی ایرانی منج کے بھائی جان ایرانی منج کے سلام کریں رسول دی دی قبر دا سلام کی میں کریں دن سلام کی میں کریں دن تربت بنت رسول گم شدے سلام رسول دی دھی دی گم شدہ قبر سارا سلام ہوئے میں بسم اللہ کرنا یکم ربی الاول دو ربی الاول یا چار ربی الاول میں پڑھ دا دروازے دا جلنا موسم دی شائے حال نبی دی قبر دی مٹی خوشک نہیں ہوئے حال نبی دی قبر دی مٹی سکی نائی اوہ دروازہ جیڑے دروازے دے بابا رک رک پچھتا ہے بڑی سین دا مضمون میں ترائے گرانگی پڑھنا لیکن میں موسم دی شائع پڑھنا جو چار ربی الاول دی روایت ہے یکم دیئے دو دیئے چار دیئے اوہ دروازہ جیڑے دروازے دے بابا رک رک پچھتا ہے بچڑا بطول اجازت ہے میں آمان ایک دن ہی ہو آئی جو پیغمبر چھے گھنٹے کھڑے رہے پیر سوج گئے جنان دے رہے ہیں نا میری سینہ کے بابا بابا تواری دھیدہ دروازہ ہے اتنا زیادہ دیر پیغمبر فرمائے دن بطول مہینہ مسلمانہ کو تیرے دروازے دی عزت دسائیں دے ہی ودا دکھائیں دے ہی ودا اور جنہاں پیغمبر دا آخری ویل آئی اٹھاوی سفر بابی دا سار جھولی پائی بیٹھی ہے دروازے دو تحقہ لائی آلِ نبی میں نبی کو ملنے گرم گرم ہنجو لڑین بطول دیا آئیم بابی دا رخ انور تے اکبال کے آدھے نکران اور رومے کہیں روائے آدھے بابا میرے دروازے تے کو اچھا پیا بولین دے پیغمبر فرمین دن ملک الموت ہے آدھے اچھا بابا میرے دروازے تے ملک الموت رکھا ہوئے پیغمبر تڑپ کر انہیں نہ دی بابا روندے کیوں آدم تو لے کے این دم تک جیڑا کسے درد نہیں رکے آ میرے دروازے تو رکا ہوئے پیغمبر تڑپ کر انہیں نہ دی روین دی یہ گالے جتا آج ملک الموت رکا ہوئے میرے بعد اسے دروازے تو لکڑی آسین اللہ مان حس سلامت رامین میرے دپیاں توڑتے ہیں ازادار ماتم پہ کریں دی اسے دروازے تو اندروں کھاڑ کے تو منتہ کریں دی رازیں سن سی کوئی نہ اوہو دروازہ اللہ تو اللہ ماتم قبول کرے جوانی ہوں میں اوہو دروازہ بابا نمازی چہرے بیٹھیں میری مجلس یقین منائے بابے دے بعد محمد دی دھی سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی بطول دے دکھان دا جملہ بطول دے دکھان دا جملہ
اور اللہ دی کائنات وچ واحد ہستی ہے حسین جن سب تو زیادہ جنازے چاہیں سب تو زیادہ جنازے کہیں چاہیں حسین چاہیں روین دیا گالے جائیں ڈھیر چاہیں انہوں دا کہیں نہیں چاہیا ملتان علی وہ ہائے چکر رہے ہیں چاہے ڈھیر ان دو ہی ہو جائیں چاہیں جنہ دی زہری عمر ہی 18 سال ایک بچپن ہی چاہیس ایک ضعیفی چاہیس ایک تلیاں دے چاہیس بیہان اللہ کے چاہیس ایک مادہ دو جا پتر دا میرے واسطہ ہے نا محنت کرنا اوہ دروازہ بس اسے دروازے دا میں مینڈ کرے نا بھائی ہی گل کی تھی آئی اسے اللہ تو میں ایک ذہن بنائے بھائی جان کہ وینڈ دروازے دا کرا اوہ دروازہ اندر محمد دھیئے باروں آگ لگی ہوئیے دروازے دے اندر آگ کھڑیئے بطول بی بی آدھی من انتا کونے میرے دروازے نو آگ کیوں لائیے اے آدھر من انتے تو کونے بی بی آدھی آنا بنت رسول اللہ بی بی آدھی میں توارے نبی دی دی آدھر نائلی نمبر بھیج او ملتان نشی آگر سیبے کتاب نہ لکھے نامیں نہ پڑا 70 اوکھی آگئی ہے ازاداراں تو معافی مانگے میں اگلی 70 بھائی جان تلاوت کرنا چاہنا جدہ انہا کہیں لی نمبر بھیج بی بی آکھیں ہوا مصروف فی جمائل قرآن علی قرآن اکٹھا پائے کرے میں اے بکواز کر کے آدھر محمد دی اور تالے بہانے نہ بڑا بی بی جھڑ پئیے بی بی آدھی حیاء کر میں راب دیا مصدور نہیں میں نبی دی دھیا اللہ تیرے وین کو کم بکیے پہنچاوے میں نوکر بابا میں نوکر بابا ماتمیوں دادارو دیکھے میرے پاس ہے جڑے پٹ کے رومن کو سواب سمجھ دے ہو آگ دے بل دے دروازے کو میں پڑ دا پیاں دروازے دا جلڑا آگ دے بل دے دروازے کوئی نائی ہو جیاں دھکا مارے آئے ایک پاس آگئی پتھران دی دیوار نوجہ پاس دروازہ آتیج محمد دی دیئے کوکائی دائی میں مار گئی دائی جلدی دنال دروازہ ہٹائے میری سین کو اٹھائے جدہ اٹھئے بی بی آدھئے دائی پیرے کہنے دائی آدھئے فاو جائیے بی بی آدھئے میرا شوہر علی دائی آدھئے علی نو دربار لے گئے اللہ تیرے وین کو کا جنت البقیع پہنچاوے اشارت ہی ہو آجڑا میں کر چھوڑے آئے بی بی آدھی ادائی میں گمباب علی پاک چاہدے میں گمباب علی لباس دے آج میں محمد برک میں دیا اتائی چھوڑے دا پی آئے میرے بھرا کے چٹ لے کے رکھیے جو مسائب سا کو پورا سناو زندگی دا پتا کوئی نہیں بطول دا ویلا نہیں بھول دا بطول دا ویلا نہیں بھول دا جدنڈو جمادی السانی دا دی اللہ دا پی آئی دعا پتران کو آدھی آئی ونجو نان دی کبر تے دعا منگاو مقدی پی ملتان آرے ہو میرے حصے دی مئلے نوے شراد نانے دی کبار تے آئے پہلے حسن چھوٹا جیدہ محمل آیا ہے کبار تے راکے آجے نانا اممہ بیمارے اوہ دعا مگر آئے آئے ساری مالو سیاد ملے کبار حلیے لیکن آواز نہیں آئی حسین دی آواز آنی حسن ہٹ جا تو امیرے میں کربلا دا غریب حسین چھوٹا جنا محمل آیا ہے کبار تے رکھے آئے آدھر نانا اممہ بیمار کوئی نائی اوہ نانا تیدے امدی آزانی ماں کو بڑا مارے آئے اوہ نانا دیل لخمی ای پڑھائیں جا چھوڑ دے والے سو
चाचा तू मेरे पास आ उठिया इथा मेरा पुत्र इथा दुआ मंगी कर उठी खाड़ दुआ मंगी कर जदी लांदा पिया होवे अल्लाह दी कसम है बड़ा हसना है छोटे हाल दुआ मंगी कर जदी लांदा पिया होवे यो जदे छोटे बच्चे को खबर न मिले जो तेरी मां मर गई है सरदार मातमियो हाजर घर वल वो मां मर गई वे दौड़ते आए जुल्फ हवाई जोड़ दिया आई है जदा दरवाजे थे आए अगु मिलिए मलकाए हबाए आदि आओ पहले खाने खाओ हसन चौपर आए गाए हुसैन अदल दयम मैं को पहचान अल्लाह तुहाडा मातम कबूल करे अल्लाह तुहाडा मातम कबूल करे इथा ही छुड़े ना पिया जिंदगी दा नहीं पता चलो एक मैण बिया करे ना आदन पहले अम्मा मिला आदि हुजरा इबादत विच गई है थोड़ा बाद रे में बाबा मौला तुहाडे आंसू कबूल करे हुजरा इबादत विच गई है मैं गुआ के जो कह खुना वंडे में हुसैन आदन क्या मेरे वास रोके अगर रोके हुसैन त्राई कदम पिछन चाहें आदन दयम दरवाजा न खोल मासी जो करबला मुल्तान आ रहे हो आसी दा लफ्ज आई अंदर हुजरे दे आवाज आई दाई आवण रे हाँ मैं जगिया बीबी के बले अल्लाह तेरे मैन को कम बकिए पहुंचावे मलंग में नौकरा मिल गई है गुस्साल कफन गुस्लो कफन ने बाद अली मौला दी आवाज आंदी हसन ने कंपूरे वेड़े च निगाह मार कोई तेरी मां दे मोंडे खण तो राय लगी होवे हसन आदर बाबा क्या दस है हाले तई आलिया कोई नहीं आई आदर वज सदा हसन सदन आए आलिया दी आवाज आंदी हसन मैं कई बार इरादा कीते जो जनाजे ते वन्या ओ लेकिन तू मेरा बाबा अली है ओ मैं को बाबे तू शर्म आदा है हसन आड़ के दसे आए ओ अली खैबर हलवे दहा अली ता दिल नहीं हलदा आज उसे अली ओ दीवार नाल टक्कर मारी है आदर मैं हट वैसा मैं पीऊ हा ओ गुआग वेले क्या करे से ओ जदा शाम का बाजार